السلام علیکم با مارکا، کے حال ہے؟ امید ہے خیر مہر ہوسی۔ میں ہن اس ویلے کھڑوتا داتا دربار تے۔ ایہہ سامنے داتا صاحب دے تساں حالات زندگی نظر آنے پین۔ انہاں دا جناب اصل ناں ہے علی بن عثمان ہجویری۔ تے داتا گنج بخش جیہڑا او انہاں دا اتھے لاہور وچ آ کے لقب ہے۔ ان غزنی دے رہنے والے ہے تے اتھوں وت دین واسطے ان ہجرت کر کے تے ہندوستان دے وچ آئے تے انہاں لاہور ہی ڈیرہ لایا۔ تے بابا فرید گنج شکر، حضرت میاں میر تے ایہہ سارے دے سارے جیہڑے بزرگ ہن، خواجہ معین الدین چشتی اجمیری، انہاں دے درباراں تے انہاں چلہ بھی کیتا ہے۔ ایہہ سامنے ہک کمرہ، ایہہ تریاں پاسوں بند ہے تے فرنٹ ہے اس دا، تکینے پئے ہک کھلا ہک دروازہ تے دوئیں نال ایہہ وڈیاں وڈیاں باریاں۔ تے اتھے عموماً ایہہ جیہڑے اساڈے بزرگان دین یا ایہہ جیہیاں جیہڑیاں خانقاہیں ہونیاں ہن، اتھے جاحظ لوک بڑے ہونے ہن۔ ظاہر شودے غریب لوک ہونے ہن، کوئی انہاں دا حالات زندگی دے وچ ہونا کوئی نہیں۔ او اج اتھوں کوئی سوٹا شودیاں لبھ وینا تے اونج دیہاراں تے جیہڑے مزدور شزدور دیہاڑی کرینے ہن، او موسم دی سردی گرمی توں بچنے کان ایہہ جیہیاں جائیں تڑینے ہن۔ ہن میں اتے چڑھ کے وکھیساں تساں ساریاں۔ او شودے کجھ وچوں جاگنے بھی پین، کجھ ستے پین، اس واسطے انہاں دے سامنے میں ایہہ مناسب نہ سمجھینا بھئی انہاں دے سامنے ایہہ انہاں دی حالت زار بیان کیتی ونجے۔ اس توں پہلے تساں دسینا پیا، ہن مٹھ مٹھ میں ایہہ پوڑیاں چڑھنا تے ایہہ نظارہ بھی تساں کرینا۔ ہن کجھ لوک جاگنے پین، کجھ ہن ستے پین۔ ایہہ تک سارے۔ ایہہ جنہاں ایہہ بنائی، ایہہ غالباً 1996-97 چ ایہہ بنیا دربار۔ اس ویلے میں لاہور نوکری کرینے اس۔ ایہہ انہاں گارنٹی انجینئرز پرائیویٹ لمیٹڈ، ایہہ اس ویلے بھی شہباز شریف دے دور وچ بنے آ، ماں تھوڑا تھوڑا یاد ہے۔ ایہہ جنہاں داتا دربار تے خطاطی کیتی ہے، ایہہ ہن انہاں لوکاں دے نام ہن۔ ایہہ پاکستان دے بڑے وڈے وڈے نام ہن خطاطی دے۔ اس پاسوں بندے آنے ہن، ہور بھی آونے دیاں جائیاں ہن، انٹرنس بہت ساریاں ہن۔ ایہہ وضو خانے ہن، اتھے سارے لوک وضو کرینے پین۔ چنگا وڈا انتظام ہے۔ تے ایہہ سارا، ایہہ اتنا وڈا جیہڑا نا، ایہہ دربار دا ویہڑا۔ انج یار او پار جیہڑے نو راہداریاں بنی ہوئیاں نو، برانڈے بنے ہوئے نے، انہاں دے وچوں بندے لنگھ کے وینے نے۔ تے ایہہ جیہڑا اس پاسوں بھی انجے ہار دا بنیا ہویا، جس دے وچوں ہن میں بھی ہن اسے پاسے وینا پیا۔ ایہہ ہن جیہڑی ہے نا، ایہہ برانڈا بنیا ہویا، بڑا چوڑا تے بڑا کھلا۔ ایہہ تکو نا، اتھے بھی انہیں ہی جیہڑے شودے جاحظ محاذ ہن، جنہاں دا اگے میں تساں ذکر کیتا۔ ایہہ شودے نشہ کرینے ہن تے وت ہور انہاں کول جا کوئی نہیں ہونی۔ تے وت اتھے آن کے شودے سیں وینے ہن۔ موسمی حالات دا انہاں تے اونج کوئی نہیں اثر تھینا۔ سخت سردی ہووے، گرمی، جے جائے بھی ہووے نے، وت ان شودے زندگی دے اپنے ساہ ہی پورے کرنے والی انہاں دی گل ہونی۔ او انج یار او پار بھی او تساں دسنا پیا۔ ایہہ دربار شروع تھینا پیا جی۔ ایہدے وچ ہن اندر جیہڑی ہے او داتا صاحب دی قبر مبارک ہے۔ ایہہ جناب، ایہہ داتا صاحب دی قبر مبارک ہے۔ ایہہ بڑا سوہنا اتے گنبد بنایا، بڑا روشن۔ ایہہ سامنے تسی مرکز تجلیات ویکھنے پئے ہو۔ تے ایہہ داتا صاحب دی قبر ہے۔ ایہہ اگے مسیت ہے جی دربار دی۔ بڑی سوہنی تے بڑی وڈی ماشاءاللہ بڑی زبردست مسیت ہے۔ انجار مسیتی دے سجو بھی تے اے مسیتی دے کھبیو بھی اے برانڈے آنے پین، انہاں دے وچوں بندے بڑی آسانی دے نال دھپ چھاں، مینہ شینہ توں بچ کے تے آ ویندے نے۔ اے سارا ہے جیہڑا اے ویہڑا تے اے ہن دربار جیہڑا او اس پاسوں بھی تکینا پیا، جیہڑی قبر اندر ہے نا دربار دے۔ تے وت ہور نکیاں نکیاں قبراں بھی بہوں ہن۔ ظاہر ہے او ہن جیہڑے بزرگان دین ہن، انہاں دے متعلقین ہن۔ ہن سارے قرآن شریف پین تے لوک اتھوں وت سپارے تے قرآن شریف چا کے تے او پڑھنے پین ہن سارے نا۔ تے اے سامنے اے سب قرآن شریف ہن، اتھے لوک اپنے اپنے تلاوت کرینے پین۔